اک اللہ دے بزرگ سن تے اوہناں نوں کسے بندے نے پچھیا کہ تسی اللہ دے قریب کیویں ہوئے ہو، ایہہ رتبہ، مرتبہ تے ایہہ شان کیویں پائی اے؟ اوہناں بڑا خوبصورت جواب دتا۔ فرماندے نیں، میں اک دن جاندا ساں پیا تے میں اک نوکر تے اوہدا مالک دوویں اکٹھے جاندے ویکھے۔ تے میں کی ویکھیا کہ نوکر دی جتی ٹٹی۔ تے میں نوکر نوں پچھیا کہ توں کدی وی اپنے مالک دے نال ٹٹی جتی دا سوال نہیں کیتا کہ میری جتی ٹٹی اے تے مینوں نویں لے دے، تے میرے کپڑے وی ماڑے نیں، مینوں نویں کپڑے پوا دے؟ تے اوس نوکر نے مینوں اگوں ایہہ جواب دتا سی کہ میں جیہدے کول رہنا نا پیا، جیہدا میں غلام ہاں، جیہدا میں نوکر ہاں، اوہ بھلیا نہیں، اوہ ناواقف نہیں، اوہ جاندا اے کہ میری جتی وی ٹٹی اے، میرے کپڑے وی میلے نیں تے میرا کی حال اے۔ جدوں اوہ میرے حال توں واقف اے تے مینوں دسن دی کی ضرورت اے، مینوں رولا پان دی کی ضرورت اے؟ تے نالے میں تہانوں کیوں دساں؟ ایہہ میرا تے میرے مالک دا معاملہ اے۔ اوہ جیہڑے حال دے وچ وی مینوں رکھے، میں اپنے مالک دے اتے راضی ہاں۔ فرماندے نیں، جدوں میں اوس نوکر دی گل سنی، دنیاداری دی گل ہو رہی سی، تے غشی طاری ہو گئی۔ اودوں بعد ایہہ کیفیت بنی اے کہ میں اج تک، جیہڑی گزر گئی اے زندگی، اوس گل توں بعد اج تک میں کدی اپنے مالک دا شکوہ نہیں کیتا۔ تسی سوچو ہاں ذرا، کنیاں نعمتاں ساڈے کول نیں، کی کی نہیں ساڈے کول، فیر وی ساڈے شکوے ہی ختم نہیں ہوندے، گلے ہی ختم نہیں ہوندے۔ تھوڑی جیہی آزمائش آ جاوے، تھوڑی جیہی پریشانی آ جاوے، تھوڑے جیہے حالات ماڑے آ جان، جیب چوں خرچہ مک جاوے، کجھ ہو جاوے، اوسے ویلے اسی شکوے شروع کر دینے کہ دنیا دیاں ساریاں مصیبتاں ساڈے اتے ہی پے گئیاں نیں، دنیا دے ساریاں پریشانیاں ساڈے اتے ہی آ گئیاں۔ اللہ دیو بندیو، یاد رکھیو جے، اللہ دے جیہڑے قریب ہوندے نیں، اللہ دے جیہڑے پیارے ہوندے نیں، مصیبتاں وی اوہناں اتے آؤندیاں نیں، آزمائشاں وی اوہناں اتے آؤندیاں، پریشانیاں وی اوہناں اتے آؤندیاں نیں۔ آؤ، اک نکی جیہی گل سنا کے تے میں اپنی محفل نوں ختم کرنا۔ اک واری ایسے طرح ہویا کہ اک صحابی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی سن، تے اوہناں دا اپنی بیوی نال بڑا پیار سی۔ کافی وقت گزر گیا۔ اک دن اوہناں نے نا ستیاں ستیاں ہی پانی منگیا کہ پانی چاہیدا۔ اوہناں دی بیوی بڑی فرمانبردار سی، فوراً اٹھ کے تے پانی دا پیالہ لے کے تے سرہانے کھلو رہی۔ اوہ ویسے ہی کتے اوہناں دی اکھ کھلی نا، تے اوہناں ویکھیا کہ میری بیوی پانی دا پیالہ لے کے تے سرہانے کھلوتی۔ بڑے خوش ہوئے، بڑے راضی ہوئے۔ آکھن لگے، ایہہ توں جو عمل کیتا، میں تیرے تے بڑا راضی ہویا، بڑا خوش ہویا۔ منگ، توں کی منگنی؟ مسکرا کے تے آکھن لگی، جو میں منگاں تے مینوں دیو دے؟ آکھن لگے، دیاں۔ آکھن لگی، وعدہ رہیا؟ آکھن لگے، میں جو منگے گی، میں تینوں اوہ دیاں گا، ایہہ میرا تیرے نال وعدہ رہیا۔ آکھن لگی، فیر مینوں طلاق دے۔ اوہناں دے جسم تے اک واری کپکپی طاری ہو گئی، پریشان ہو گئے۔ آکھن لگے، میرے کول کی منگ لیا؟ ساڈے وچ تے کوئی جھگڑا نہیں، لڑائی نہیں، کوئی رنجش نہیں، ناراضگی نہیں، طلاق لفظ سن کے لوں کنڈے کھڑے ہو گئے۔ آکھیا، توں میرے نال ایہہ کیوں گل کیتی؟ آکھن لگے، فیصلہ حضور دی خدمت دے وچ ہووے گا، اوہناں دے کول جانے آں تے اوہناں دے نال ایہہ سارا معاملہ اگے اوہناں دے اگے رکھنے آں، جیویں اوہ آکھن گے۔ آکھن لگے، ویکھ لو، میں تہانوں آکھیا سی۔ اوہ آکھن لگے، ٹھیک اے، میں اپنی گل دا پابند ہاں، لیکن حضور کول اک واری چلنے آں تے اگلی گل بعد دے وچ ہووے گی۔ دوویں میاں بیوی حضور دی خدمت چ پیش ہون واسطے جاندے نیں پئے، تے راہ جاندیاں جاندیاں اوہ جیہڑے صحابی سن، اوہناں نوں ٹھیڈا لگا تے انگوٹھے دے وچوں تھوڑا جیہا نا، اوہ جیہا نہوں دے وچوں نا خون وگ پیا۔ جدوں اوہ بیگم نے، بیوی نے ویکھیا نا، تے آکھن لگی، چلو واپس چلیے۔ اوہ آکھن لگے، ہن واپس کیوں جانا اے؟ حضور کول چلنے آں نا۔ آکھن لگی، نہیں چلیے، ہن واپس چلیے۔ اوہ آکھن لگے، مینوں ہن کرماں والیے دس تے چھڈ، ایہہ کم کیوں کیتا؟ اگے مینوں پئی آہنی ہیں طلاق دے دے، جو میں منگاں گی اوہ مینوں دیو گے۔ تے میں جی حضور صلی اللہ علیہ وسلم کول اپنا معاملہ لے کے چلے ساں تے ٹھیڈا لگا تے آہنی ایں واپس چلیے۔ آکھن لگی، کافی عرصہ ہو گیا تہاڈے میں نکاح دے وچ ہاں، ساڈی شادی ہویاں، اج تک تہانوں کوئی تکلیف نہیں آئی، تہانوں کوئی ٹھیڈا نہیں لگا، تسی بیمار نہیں ہوئے، تے میں اس گلے پریشان ہوئی ہاں کہ کتے اللہ تہاڈے اتے ناراض تے نہیں، غصے تے نہیں؟ کیونکہ اللہ جیہدے اتے خوش ہوندا اے نا، اللہ جیہدے اتے راضی ہوندا اے، اوہنوں تکلیف چ پاندا اے، اوہنوں دکھ دیندا اے، اوہنوں آزمائش چ پا کے تے آزماندا اے۔ کدی دھیاں دے کے آزماندا اے، پتر دے کے آزماندا اے، کدی کھوہ کے آزماندا اے، کدی مال دے کے آزماندا اے، کدی مال کھوہ کے آزماندا اے، کدی تہانوں تکلیف چ مبتلا کر کے تے آزماندا اے تے اوہ ویہندا اے، کیا میرا شکر ادا کردا اے، صبر کردا اے، یا میں ایہنوں کجھ دینا تے ایہہ بھگوڑا ہو جاندا اے۔